کبیرہ میرے پیغمبر دے صحابہ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ توجہ فرمایا جے میرے پیغمبر دا یار آقا دے سارے یاراں نال سانو پیار ہے آقا دے یاراں نال پیار ہے نا اور جڑا نبی دے یاراں نال بغض رکھے اسی اونوں مسلمان نہیں مندے دائرہ اسلام تو خارج مننے حضرت عثمان رضی اللہ تعالی عنہ میرے آقا کول آئے نے آ کے میرے پیغمبر دے رخ انور نو ویکھیا ویکھن تو بعد حضرت عثمان فرماندے نے سونیا اج لگدا ہے جسم دے اندر کمزوریاں آ گئیاں نے حالانکہ حقیقتاً دے اندر میرے نبی دے گھر دے اندر فاقے ہویا کر دے کس وجہ تو فاقے ہوندے غربت دی وجہ تو نہیں سخاوت دی وجہ تو فاقے ہوندے نے میرے آقا فرماندے نے عثمان چند دن گزر گئے نے آج میرے گھر دا جلا تک نہیں بڑھیا میرے پیغمبر علیہ السلام دا یار ہے جلدی نال اٹھیا ہے آیا گھر دے اندر آ کے ویکھدا ہے سیدہ عائشہ رضی اللہ تعالی عنہا دستک دیتی ماں جی بار تشریف لے کے آئیاں نے ویکھیا پردے دے اندر گفتگو حضرت عثمان فرماندے نے امی جی میں عثمان تھوڑا خادم تے غلام آیا ماں آج ویکھیا میرے پیغمبر علیہ السلام دے رخ انور تو میں پہچانے ہے کمزوری نظر آ رہی ہے حضرت عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے اے عثمان میرے پیغمبر دے گھراں دے اندر جیڑی بھی چیز آئی ہے نا میرے آقا نے اللہ دے راہ اندر وقف کر دیتی ہے نا غربت نہیں سخاوت دی وجہ تو گھر دے اندر فاقے نے حضرت عثمان دوڑے جا رہے نے گھر دے اندر گئے نے چیزاں نو پکایا روٹیاں پکائیاں روایات دے اندر آندا ہے جلدی نہ اپنے گھروں باہر نکلے نے غلام کہندا ہے عثمان جی گل تے سنو نا میں کادے واسطے خادم تے نوکر کادے واسطے نا حضرت عثمان فرماندے نے نہیں کوئی گل نہیں کوئی وجہ نہیں حضرت عثمان نے او سامان چکیا ہے آگے میرے پیغمبر دے گھر دے اندر کھانا بھی تیار ہو گیا ہے نا راشن بھی گھر دے اندر آ گیا میرے آقا آئے نے آگے پوچھ دینے عائشہ اے کھانا کتوں آیا ہے نا سیدہ فرما دیا نے سونیا عثمان لے کے آیا ہے میرے آقا فرما دینے اللہ میں عثمان تے راضی ہو گیا ماں تو بھی عثمان تے راضی ہو جا آج دا بدو عثمان تے راضی ہووے یا نہ ہووے کوئی گل نہیں اج دا کالا عثمان تے راضی ہووے یا نہ ہووے کوئی گل نہیں میرا پیغمبر راضی ہو گیا ہے آسمان والا رب بھی راضی ہو گیا ہے نا جنہاں دے دلاں دی میل اتنی سیاہ ہو گئی ہے نا انہاں نو کی پتہ ہوئے گا عظمت صحابہ کی چیز ہوندی ہے رفت صحابہ کی چیز ہوندی ہے انہاں نو کی پتہ چلے گا اے تے پتہ انہاں نو ہوئے گا جنہاں نے قرآن سمجھیا ہے قرآن پڑھیا ہے